تے قرآن دے اس مقام وال غور فرما لو۔ اور اج میں یہ بھی کوشش کراں گا کہ جنی آیات تلاوت کراں انہاں وچ تذکرہ ہوئے تے اولیاء الرحمان دا ہوئے، عباد الرحمان دا ہوئے اور اصحاب الیمین دا ہو۔ خدا تعالی نے قرآن پاک دے اندر اپنے ولیاں نو مختلف الفاظ نال خطاب کیتا ہے۔ کتے اولیاء الرحمان آکھیا، کتے عباد الرحمان آکھیا، کتے مومنون آکھیا، کسی جگہ مسلمون آکھیا، کسی جگہ متقون آکھیا، کسی جگہ صالحون آکھیا، اور صدقے جاواں کسی جگہ اصحاب الیمین آکھیا، اور کسی مقام تے اصحاب المیمنہ آکھے۔ یہ مختلف اسماء نے جڑے قرآن پاک وچ اولیاء دے نے۔ پہلے اے نوٹ کر لو کہ ولی آندے کنوں نے، قرآن نے ہی فیصلہ کر دیتا ہے۔ آواز آندی ہے الا ان اولیاء اللہ، اولیاء دی نسبت اللہ والے، اضافت اللہ والے۔ الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون۔ ولیوں کو خوف نہیں، ولی تاریخ ایمان یا عید اور اطاعت رسول تو او بعید ایس کتاب دے اتارن والے دی قسم ہے او اولیاء الرحمان دی فہرست وچ آ ہی نہیں سکتا۔ دوجے لفظاں چ انج سمجھو کہ جیڑا شخص پاویں بظاہر کنا بھلا معلوم ہوئے، بظاہر پاویں کنا متقی اور پارسا نظر آئے، بظاہر پاویں وہ ہوا چڈتا نظر آئے، اور بظاہر پاویں وہ اپنے کئی کرتب دکھائے اور خرق عادت وہ مظاہرے کرے، اگر وہ مشرک ہے اور فرائض دا تے سنتاں دا تارک ہے، رب دے کاغذات وچ او ولی نہیں ہو سکتا۔
تساں دیکھیا ہونا تہاڈی عمر جنہ دی میرے تو زیادہ ہے، جنہ ہندوؤں دے جوگی ویکھے اور سکھاں دے بڑے بڑے انہوں نے اس قسم دے لیڈر دیکھے اور عیسائیاں دے بڑے بڑے پادری دیکھے، یہودیاں دے بڑے بڑے راہب دیکھے، ہو سکتا ہے کہ وہ اپنی زبان وچ اپنی لغت وچ تانوں کرامتاں وکھاندے ہون، خرق عادت امور سرزرد کردے ہون، لیکن رب دے قرآن دا اعلان اے وے کہ ولی اوہی رب دا ہو سکتا ہے جیڑا پہلے مومن ہووے، مواحد ہووے اور پھر متبع سنت ہووے، جدے ایمان وچوں، جدے اعمال وچوں، جدے کردار وچوں، جدی گفتار وچوں، جدی صبح وچوں، جدی شام وچوں، جدی جلوت وچوں، جدی خلوت وچوں، جدی تنہائی وچوں، اور میرے بھائی جدے سفر وچوں، جدے حضر وچوں، جدے قول کولوں، جدے فعل کولوں، جدی ظاہری شکل تے صورت کولوں، جدے باطن کولوں اللہ دے پیغمبر دی سنت دی خوشبو آوے، او رب دا ولی ہو سکدا جدے کردار تے گفتار کولوں آمنہ دے لال دی سنت دی خوشبو نہ آوے، اور رب دا ولی نہیں ہو سکتا، شیطان دا دوست ہو سکتا۔ رب نے پہلی شرط یہ لا دیتی ہے، فرمایا الذین آمنوا وکانوا یتقون، الذین آمنوا وکانوا یتقون لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة لا تبديل لكلمات الله ذلك هو الفوز العظيم۔ میں تینوں ایک اور مقام دی پہچان کرواواں، اج میرے پیچھے پیچھے تریا آیا جے تے قرآن دے گلستان دی سیر کر دے جایا جے، قرآن دے پھلاں دی مہک سنگ دے جایا جے، اور قرآن دے نور نال اپنے سینیاں نو منور تے معطر کر دے جایا جے۔ الذین آمنوا وَكَانُوا يَتَّقُونَ، ایمان والے ہون۔ ان دوسری جگہ پہ اللہ دی ذرا وضاحت کر دینے کہ ایمان والے دیاں اور کی صفتاں نے، ذرا دھیان فرمایا جے، اے سپارہ نامہ نکل آیا ہن آواز آندی ہے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وحدہ انما المؤمن الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ زادتهم ایمانا وعلی ربهم یتوکلون۔
الذين يقيمون الصلاة ومما رزقناهم ينفقون أولئك هم المؤمنون حقا أولئك هم المؤمنون حقا لهم درجات عند ربهم ومغفرة ورزق کریم۔ ترجمہ کی ہے، ترجمہ سن لو۔ انما المؤمنون، سارے میرے وال دیکھتے رہو، قرآن کی زیارت کرتے رہو۔ انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم، ایمان والے وہ لوگ نے کہ جدوں اللہ دا ذکر کیتا جاندا ہے، اللہ دا قرآن پڑھیا جاندا ہے، اللہ دے قرآن دیاں تلاوتاں کیتیاں جاندیاں نے، وجلت قلوبہم، انہاں دے دل ڈر جاندے نے، انہاں دے دل ڈر جاندے نے، واجلت قلوبہم، انہاں دے دل کمب جاندے نے، واجلت قلوبہم، انہاں دے دل لرز جاندے نے، کپ کپا جاندے نے، واجلت قلوبہم وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیات زادتہم ایمانا، تے جدوں قرآن انہاں تے پڑھیا جاندا ہے، اللہ دیاں آیتاں سنائیاں جاندیاں نے، زادتہم ایمانا وعلی ربہم یتوکلون۔ اللہ دا قرآن سن سن کے لہلہا جاندے نے، کھل کھلا جاندے نے، مسکرا جاندے نے، اور تولیت علیہم آیات زادتہم ایمانا، انہاں دے ایمان چ اضافہ ہو جاندا ہے، انہاں دے ایمان چ بالیدگی آ جاندی ہے، انہاں دے ایمان چ پرواز آ جاندی ہے، انہاں دے ایمان تے تازگی آ جاندی ہے، انہاں دے ایمان تے حساست آ جاندی ہے، انہاں دے ایمان تے بساست طاری ہو جاندی ہے۔ زادتہم ایمانا وعلی ربہم یتوکلون۔ اللہ والے، ایمان والے، رحمان والے، اگر انہاں تے وجد بھی طاری ہوندا، اگر انہاں تے کیفیت بھی کوئی ایسی طاری ہوندی ہے، او قرآن دیاں آیتاں سن سن کے طاری ہوندی ہے، بے خود ہو جاندے نے، بے خود ہو جاندے نے۔ اگر انہاں دے اُتے کوئی ایسا عالم طاری ہو جاندا ہے جیڑا وجدانی عالم ہوندا ہے، فرمایا او سرنگیاں تے وجد نہیں پاندے، او تپلیاں تے وجد وچ نہیں آندے، او گانے تے وجد وچ نہیں آندے، او راگ دی وجہ تو وجد وچ نہیں آندے، او قوالیاں تے وجد وچ نہیں آندے، او چمٹیاں تے وجد وچ نہیں آندے، او مرلیاں تے وجد وچ نہیں آندے۔ او میرے بھائی اینا بینا گاجیاں باجیاں تے وجد وچ نہیں آندے، او وجد وچ آندے نے اذا تلیت علیہم آیات زادتہم ایمانا وعلی ربہم یتوکلون۔ انہاں دیاں ہور بھی صفتاں سن لو، الذین یقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون، نمازاں بھی پڑھتے نے، رب دے دتے وچوں خرچ بھی کرتے نے۔
ادھر ویکھنا میرے وال وے الذین یقیمون الصلاۃ رب دے ولی نمازاں بھی پڑھتے نے وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ رب دے ولی در در تے ٹکڑے نہیں منگدے رب دے ولی دروازے دروازے تے جا کے کشکولے گدائی نہیں پھیلاندے اللہ دے ولی دروازے دروازے دکان دکان تو جا کے پیسہ پیسہ نہیں اگراندے والذین ہائے والذین یقیمون الصلاۃ ومما رزقناہم ينفقون وہ پیسہ پیسہ سارا دن نہیں منگ دے وہ صدقہ خیرات گلی گلی کٹھا نہیں کر دے وہ در در دے ٹکڑے نہیں منگ دے وہ تے اپنی جیب وچوں رب دی راہ وچ خرچ کردے نے اللہ دے ولیاں دیاں صفتاں اجے بھی نہیں سمجھے کہ میرا جی کردا ہے میں قرآن دا ایک اور مقام سنا دیواں اللہ اے جنے تیرے قرآن دے پروانے آئے نے انہاں دے دلاں نوں قرآن دے نور نال منور فرما دھیان رکھیا جے ذرا میں بڑی محنت نال اے موتی تے پھول تے ہیرے کٹھے کر کے لے آیا اپنیاں چولیاں دی زینت کر لیا جے سپارہ تیسرا آواز آندی ہے اللہ ولی الذین آمنوا اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور والذین کفروا اولیاءہم الطاغوت یخرجونہم من النور الی الظلمات اولئک اصحاب النار ہم فیہا خالدون ترجمہ سننا سن لو اللہ ولی الذین آمنوا اللہ ولی ہے ایمان والیاں دا ولی دا معنی دوست اللہ ولی ہے دوست ایمان والیاں دا پتہ لگا مشرکاں بے ایماناں دا رب ولی ہوندا ہی نہیں تے مشرک رب دے ولی ہو سکدے ہی ہو نہیں سکدے یخرجہم من الظلمات الی النور اللہ اپنے ولیاں نوں ہنیریاں چو کڈ کے نور ول لے جاندے نے کیڑے ہنیرے شرک دے ہنیرے بدعات دے ہنیرے انہاں چو کڈ کے توحید دے چانن ول سنت دی روشنی ول لے جاندے نے تے اگے اللہ فرماندے نے والذین کفروا اولیاءہم الطاغوت تے جڑے کافر نے انہاں دے ولی طاغوت نے انہاں دے ولی شیطان نے جڑے کافر نے انہاں دے ولی شیطان نے یخرجہم من النور الی الظلمات او شیطان اپنے ولیاں نو چانن وچوں کڈ کے ہنیرے ول لے جاندے تے اللہ فرماندے نے اولئک اصحاب النار ہم فیہا خالدون اجے بھی نہیں جے سمجھ آئی کہ میں تانوں ایک اور مقام دی پہچان کرا دیواں ایتھے بھی لفظ ولی آئے گا یہ سپارہ چھٹا گیا اللہ فرماندے نے انما ولیکم اللہ ورسولہ
ہائے ہائے انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ وهم راکعون ومن یتول اللہ ورسولہ والذین آمنوا فإن حزب اللہ هم الغالبون۔ ترجمہ انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا، اور تہاڈا ولی اللہ بھی ہے، اودا رسول بھی ہے تے ایمان والے بھی نے۔ اللہ تانوں رب دا ولی بنا دے تے رب نو تہاڈا ولی بنا دے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اگے اللہ فرماندے نے انہاں دیاں کی صفتاں نے جڑے ایمان والے ولی نے، الذین یقیمون الصلاۃ، ایک کادے گولے چلتے ہیں پہ اگر اہل حدیث مسجد دے سامنے کو گولے برات چلا لیے ایک منٹ وچ باز آ جاندے تے اساں اونے اتوں وٹے مارنے شروع کر دینے۔ یہ پتہ نہیں سکھاں دی جنگ ہے کہ ہندوؤں دی جنگ ہے یا عیسائیاں دی جنگ ہے۔ ہاں جی اللہ کنا لوکاں دے اسی وس پی گئے ہیں جنہاں نو کوئی شرم و حیا نہیں تے خدا دے کردہ بھی کوئی احترام نہیں، اور اللہ دے قرآن دی آواز سنتے نے سپیکر تے کوئی شرم و حیا نہیں، اور نہ اپنی آتش بازی شروع کیتی ہے، ادھر قرآن سنایا جا رہا ہے۔ الذین آمنوا، سن لو قرآن، والذین آمنوا الذین یقیمون الصلاۃ وَيُؤْتُونَ الزَّكَاةَ وَهُمْ رَاكِعُونَ، نمازاں پڑھتے نے اور زکاتاں دیندے نے تے رکوع کردے نے۔ فرمایا وَمَن يَتَوَلَّ اللَّهَ وَرَسُولَهُ وَالَّذِينَ آمَنُوا، جیڑا اللہ دا دوست بن گیا تے رسول دا تے ایمان والیاں دا، فَإِنَّ حِزْبَ اللَّهِ هُمُ الْغَالِبُونَ۔ اجے بھی تانوں نہیں سمجھ آئی تے میرا جی کردا ہے میں ولیاں دی پہچان تانوں قرآن دے ایک ہور مقام تو کروا دیواں۔ آج سن لا ذرا، پہلو میں دسنا ہے کہ ولیاں دیاں صفتاں کی نے، پھر میں دسنا ہے کہ ولیاں دیاں کرامتاں کی نے، تے پھر میں دسنا ہے کہ ولیاں دا مقام تے اجر کی ہے۔ آج سن لا ذرا ولیاں دیاں صفتاں کی نے۔ آواز آندی ہے اللہ فرماندے نے ان الذین قالوا ربنا اللہ، سپارہ کنواں جے 24، ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التی کنتم توعدون، نحن اولیاؤکم فی الحیات الدنیا وفی الآخرہ ولکم فیہا ما تشتہی انفسکم ولکم فیہا ما تدعون نزلا من غفور الرحیم۔
ترجمہ سن لو، ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا، او لوگ جنہ کہا کہ رب ساڈا اللہ، ایک قائم دے بعد دکھ آئے، مصیبتاں آئیاں، طوفان آئے، چکھڑ آئے، پتھر وجے، خنجر وجے، جیلاں چ گئے، ملکوں نکلے، تتیاں ریتاں تے لٹائے گئے، اٹھا نہ بن کے دو لخت کیتے گئے، اللہ فرماندے نے ثم استقاموا، اور میرے ولی پھر ڈگمگائے نہیں تے گھبرائے نہیں، ثم استقاموا، او کوہ ہمالیہ بن گئے، مضبوط چٹانہ بن گئے، کوئی بھی آندھی، کوئی بھی طوفان تے ہنیری انہاں نو اپنی جگہ تو ہلا نہیں سکی۔ اللہ فرماندے نے تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا، میرے فرشتے انہاں تے بشارتاں لے کے نازل ہون گے، اور تسی خوف نہ کرو، غم نہ کھاؤ، وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ الَّتِي كُنتُمْ تُوعَدُونَ، تے قیامت دے دن جڑیاں بہشتاں میں تیار کیتیاں نے انہاں دی تانوں بشارت بھی دینے ہاں، نحن اولیاءکم فی الحیات الدنیا وفی الآخرہ، دنیا وچ بھی اللہ فرماندے نے اور ولیو میں تہاڈا ولی ہاں، تے قیامت نو میں تہاڈا ولی ہاں، وَلَکُمْ فِیہا مَا تَشْتَہِی أَنفُسُکُمْ، تے انہاں جنتاں وچ جو چاہو گے مل جائے گا، وَلَکُمْ فِیہا مَا تَدَّعُونَ نُزُلًا مِّنْ غَفُورٍ رَّحِيمٍ۔ میری توحید واسطے اور میرے پیغمبر دی سنت واسطے دنیا تے دکھ اٹھا کے آن والے جدوں میرے کول آؤ گے تے میں اپنے فرشتیاں نو کہہ دیواں گا، جنت دے حور و غلمان نو کہہ دیواں گا، اور جن نے دکھ اٹھا کے آیا انہی نو راحت پہنچا دیو۔ اے ہے ولیاں دی تعریف، ولیاں دے صفات اجے نہیں سمجھے، میں ذرا اگے بھی جانا ہے، میں ہور ایک مقام سناواں کہ ولیاں دے کی صفات نے تاکہ تسی کسے نتیجے تے پہنچ سکو۔ سن لو سپارہ 19واں نکل آیا، اللہ فرماندے نے وَعِبَادُ الرَّحْمَنِ وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا۔ قرآن سنتے جی کردا جے، لو سن لو تے کلیجے ٹھار لو، آواز آندی ہے والذین یبیتون لربہم سجدا وقیاما والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما انہا ساءت مستقرا ومقاما والذین اذا انفقوا لم يسرفوا ولم يقتروا وكان بين ذلك قواما والذين لا يدعون مع الله إلها آخر ولا يقتلون النفس التي حرم الله إلا بالحق ولا يزنون ومن يفعل ذلك يلقى أثاما يضاعف له العذاب يوم القيامة ويخلد فيه مهانا إلا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئك يبدل الله سيئاتهم حسنات وكان الله غفورا رحيما ومن تاب وعمل صالحا فإنه
يتوبوا إلى الله متابا والذين لا يشهدون الزور وإذا مروا باللغو مروا كراما والذين إذا ذكروا بآيات ربهم لم يخروا عليها صما وعميانا والذين يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما أولئك يجزون الغرفة بما صبروا ويلقون فيها تحية وسلاما. اللہ جس پیغمبر تے مقدس کلام تے چٹھی اتاری آ او دے روضے تے کروڑاں رحمتاں دی برخا نازل فرما. سن لا ذرا قرآن تے میرے بھائی تم ہی ہو جا ولی الرحمان. اللہ فرماندے نے وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا. اللہ دے بندے جدو زمین تے چلتے نے تے زمین نو بھی دکھاندے نہیں. چال بڑی نرم قدم بڑے نرم. ہائے ہائے تے ایک دا مانا یہ بھی ہو سکتا ہے ننگ دے تر دے پھر دے. یمشون علی الارض ہونا ننگ دے پھر دے اوے او دکھاندے ہی نہیں کسے نو دکھاندے رب دے بندے دکھاندے ہی نہیں. اگے ذرا آنا فرمایا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا. تے جدوں جہلانا مخاطب ہوندے نے تے کہندے نے السلام علیکم. پتہ یہ لگا کہ رب دے ولیاں دی اے بھی نشانی ہے کہ او ملدیاں گلدیاں جاندیاں آندیاں ایک دوجے نو سلام کہندے نے. کی کہندے نے بولو؟ السلام علیکم. السلام اے ہے سلام قرآن والا تے صحب قرآن والا تے اولیاء الرحمان والا. ایک سلام پتہ دے کی ہے ننگ دیا یا علی. تے اگوں جواب کی دیندا اگوں اسی آنے نا وعلیکم السلام. وہ آندا انہیں تے آکھیا السلام علیکم دی جگہ کی آکھیا یا علی. تے وہ وعلیکم السلام کی آندا مولا یا علی یا علی. تے وعلیکم السلام مولا یا علی. اے تیرا سلام ہے تیرا. تے قرآن والا رحمان والا صاحب قرآن والا اولیاء الرحمان والا اللہ فرماندے نے وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا. تے تیرا سلام کی ہے گڈ مارنے. اے ویلا قرآن ہی قرآن اینو پڑھیا سنیا کر. سبحان اللہ سبحان اللہ. میں کیڑا کیڑا مقام اج سنا دیا سنو نا ذرا. والذین یبیتون لربہم سجدا وقیاما. کہو سبحان اللہ.
والذی ادھر سارے دیکھو والذین یبیتون لربہم سجدا وقیاما میرے ولی راتاں گزار دینے چگے بن بن کے دکاناں لٹ لٹ کے لوکاں دے پانی وڈ وڈ کے پٹھے وڈ وڈ کے ڈنگر کڈ کڈ کے انہاں دی رات انج نہیں گزردی والذین یبیتون لربہم سجدا وقیاما اور تسی بھی حکمرانوں سن لو رب دے ولیاں دیاں راتاں کلباں چ نہیں گزردیاں رب دے ولیاں دیاں راتاں اے شراباں چ نہیں گزردیاں رب دے ولیاں دیاں راتاں سینمیاں وچ نہیں گزردیاں والذین یبیتون لربہم سجدا وقیاما رب دے ولیاں دیاں راتاں سینمیاں چ نہیں گزردیاں مسلیاں تے گزردیاں نے شراباں دے پیالیاں تے نہیں گزردیاں یبیتون لربہم سجدا وقیاما مجاورو پاکستان دیو مجاورو پاویں کو حکمران مجاور ہے تے پاویں کو عام انسان مجاور ہے وہ بھی سن لوے والذین یبیتون لربہم سجدا وقیاما اے قبراں دے مجاوراں دیاں راتاں چرساں تے پنگاں کوٹ کوٹ کے پی پی کے گزر جاندیاں نے اللہ فرماندے نے میرے ولی یبیتون لربہم سجدا وقیاما میرے ولیاں دیاں راتاں گزر دیاں نے سجدے کر دے گزر دیاں نے تے ہاتھ بن کے گزر جاندیاں نے سجدے تے رکوع چ گزر جاندیاں نے قیام تے قعود وچ گزر جاندیاں نے اگے سن لا نظر اللہ فرماندے نے پہ والذین یقولون ربنا والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم آمین کہہ دیو والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما اب میرے ولی آندے نے دنے تے رات آندے نے اے اللہ سانو عذاب جہنم تو بچا کے رکھی دھویاں تے نہیں بیٹھے رہندے اگاں تے نہیں بیٹھے رہندے اور سائیں دھواں پا کے نہیں بہ رہندے اوے او تے آندے نے اللہ سانو اگ کولوں بچا کے رکھے آ ویکھ لے اگ دی عبادت نہیں کردے اوے آتش پرست میرے ولی نہیں ہویا کردے او تے آتش نار کولوں ہائے ہائے او ہر وقت پناہ منگدے نے تے اللہ فرماندے نے اگے جا کے والذین اذا انفقوا لم یسرفوا ولم یقتروا وکان بین ذالک قواما اگلی گل ذرا نوٹ کر لو والذین لا یدعون مع اللہ الہا آخر کاموں کی والے ہو ارد گرد توڑ والے ہو پروانے ہو سڑا سڑا اللہ دے ولیاں دیاں پہچانا کی نے اونا دے صفات جمیلہ کی نے والذین لا یدعون مع اللہ الہا آخر میرے ولی رب دے ولی رب نال دجے نو پکار دے ہی نہیں پتہ یہ لگا کہ رب نال شرک کرنے والا نہ رب دا ولی نہ ایمان والیاں دا ولی نہ آپ ولی نہ ایمان والیاں دا ولی گلاں دو جے
مشرک آپ بھی ولی نہیں تے ایمان والیاں دا ولی بھی اے قرآن دس رہا نشانیاں قرآن سنا اللہ دا ولی مشرک نہیں ہو سکتا بدعتی نہیں ہو سکتا فرائض دا تارک نہیں ہو سکتا سنتاں دا تارک نہیں ہو سکتا او دی شکل و صورت بھی کتاب و سنت دے خلاف ہو سکتی او دا قول و فعل قرآن حدیث دے منافی ہو سکتا اے ہے رجسٹرڈ ولی قرآن دے کاغذات وچ اجے نہیں سمجھے اگے چلنا اللہ فرماندے نے ولا یقتلون النفس التی حرم اللہ الا بالحق ولا یزنون ترجمہ سنا ترجمہ سن لے فرمایا رب دے ولی قاتل بھی نہیں ہوندے ولا یزنون تے زانی بدکار بھی نہیں ہوندے ناراض نہ ہویا جے ناراض اخبارات وچ ایک پاکستان دے سارے مزاراں دا سروے کر کے رپورٹ شائع ہوئی ہے اور اس رپورٹ وچ دسیا گیا کہ پاکستان وچ جنہ مزاراں تے پوجا ہو رہی ہے سجدے ہو رہے ہیں انہاں دی تعداد 25,000 360 دے سونا انہاں رکھے نے بت پاکستان وچ مشہور مزار شہراں تے پنڈاں دے انہاں دی تعداد 25,000 اور اخبار دے رپورٹر نے لکھا کہ 25,000 مزاراں تے شراباں چلدیاں نے بھنگاں کٹدیاں نے چرساں چلدیاں نے اور بدکاریاں ہو رہی نے ایتھوں دی ملنگنی کڈ کے ملنگ دوسرے مزار تے لے گیا اوتھے جا کے ویچ دتی اوتھوں ملنگنی کڈی تے تیسرے تے لے گیا اوتھے جا کے پیسے وٹ لے یا اوتھوں دی اپنے حوالے کیتی اونوں اگاں کر دتا اونے پھر اگاں توڑ دتا اونے اگاں توڑ دتا اخباری رپورٹ اے وے کہ 25,000 مزار نے جتھے اللہ دے علاوہ انہاں بتاں دی انہاں مزاراں دی پوجا ہو رہی ہے اور رب نہ شرک ہو رہا ہے ارباب حلو قدرو پوچھنا اے پاکستان ہے کہ شرکستان ہے اور جتنے مجاور نے بدکار پنگی چرسی میں اینا مجاوراں نو قبراں تو اٹھایا جائے اینا نو کسے کام تے لگایا جائے کوئی کام نہیں لگتا تے کارپوریشن دیاں نالیاں صاف کرن تے لگایا جائے اور بولو ٹھیک ہے اینا مجاوراں نو کسے کارخانے دے حوالے کیتا جائے کسے فیکٹری وچ مزدور لگایا جائے نہیں تے شہراں دیاں گلیاں صاف کرن تے لگایا جائے اے ہے اللہ دا قرآن انہاں دیاں صفتاں سن لے کیڑی کیڑی گل سناواں وقت ہی بڑا محدود ہوندا صفتاں بڑیاں آ ہن میں تینوں دساں اہل حدیثاں دے نزدیک ولیاں دی ولایت بھی ہے وے تے کرامت بھی ہے وے اینا ولیاں نو ولی ماننے ہو تے انہاں دی کرامت بھی ماننے ہو میرے بھائی آ سن لا ذرا قرآن چو پہلو سناوا جناب
زکریا علیہ السلام ایڈی کو بچی ہے تے لگدی انہاں دی بھانجی. ہاں بچی دا نام ہے مریم. بچی دا نام ہے چھوٹی جی عمر ہے, کمرے چ بند ہے. تے ایک دن اچانک دروازہ کھولیا تے بی بی مریم دے اگے پھل پے نے جڑے اس موسم چ لبدے ہی نہیں. تے سپارہ تیسرا جے سن لو تے ویندے آندے نے یا مریم انا لک ھذا. دیکھو انداز کیسا عجیب ہے. یا مریم, اللہ تعالی قرآن نال پیار نصیب فرما. یا مریم انا لک ھذا, اے مریم تینوں روٹی پانی تے میں دن رات پہنچانا وا تے میرے بغیر پھل کون تر گیا ہے؟ نبی نو پتا نہیں. اچھی بولو, نبی نو نہیں پتا. تے مائی مریم میں تیری توحید تو سارے جہان نو قربان کراں, میں تیری صداقت تو تے ایمان تو تے تیرے قوت فیصلہ تو گھبرائی نہیں. اج دا ضعیف الاعتقاد ہوندا نا تے آندا بزرگو یہ تہاڈے ہی فیض نال پھل آیا ہے, یہ تہاڈے ہی کمال نال آیا بزرگو, یہ تہاڈے ہی سارا کمال ہے, تہاڈا ہی فیض ہے. تے اماں دی مریم دا عقیدہ کڈا مضبوط ہے. آندیاں نے قالت ہوا من عند اللہ. ہائے ہائے قالت ہوا من عند اللہ. قالت ہوا من عند اللہ. قالت هو من عند الله ان الله يرزق من يشاء بغير حساب. اے میرے خالو زکریا علیہ السلام جی, اے نہ میری قوت تے نہ تہاڈا کمال ہے. قالت ہوا من عند اللہ, اے بے موسم پھل مینوں آئے نے تے رب ولوں آئے نے. اے جے ولیا, اے جے او دی کرامت. اجے بھی نہیں جے سمجھ آئی تے میں تانوں ایک ہور مقام سنان لگا. یزدانی اینا لولیاں لنگڑیاں دیاں کرامتاں دا قائل نہیں, اینا پنگیاں چرسیاں نو نہیں منتا. ولی جا زور لالا نہیں منتا رب ذوالجلال دی قسم نہیں منتا. اور میں مننا وا تے اولیاء الرحمان نو مننا, اور اولیاء قرآن نو مننا وا, اولیاء ایمان نو مننا وا. اور رجسٹرڈ ولی سن لے, سپارہ 15واں نکل آیا ہے. اللہ پہ فرماندے نے ان ام حسبتا ان اصحاب الکہف, ام حسبتا ان اصحاب الکہف والرقیم کانوا من آیاتنا عجبا. اج دی تقریر ٹیپ ریکارڈاں والے گلی گلی بستی بستی نگری نگری پہنچا تاکہ پتہ لگے مسلک اہل حدیث کی ہے اور ساڈے نزدیک اولیاء دیاں صفتاں کی نے, کرامتاں کی نے, تے انہاں دا انجام کی ہے, انہاں دا مقام کی ہے. اللہ فرماندے نے ام حسبتا ان اصحاب الکہف والرقیم کانوا من آیاتنا عجبا. دقیانوس بادشاہ ایتھے ویکھو اے بت کھڑا کر دیندا, ایتھے اگ بال دیندا, اعلان کردا اور جیڑا بت نو سجدہ کرے گا بچ جائے گا, میرا مقرب ہو جائے گا.
تے جیڑا انکار کرے گا اگ وچ سٹ کے ساڑ دیواں گا. جیڑا اوندا سجدہ کردا جیڑا اوندا سجدہ کردا جیڑا اوندا سجدہ کردا تے 5-7 نوجوان وہابی اس وقت دے اہل حدیث او جدوں سندے ویندے نے آندے نے کٹ جاواں گے لیکن اے دے اگے چکاں گے نہیں. کٹ جاواں گے اے دے اگے سر نو چکاواں گے نہیں. گردن اتر جائے گی اور یہ چکے گی. اے سر چکے گا تے او دے اگے چکے گا جن نے عطا کیتا ہے. سر چکانا ہی ظالما او دے اگے چکا جن نے عطا کیتا ہے. میرے وال ویکھ کدی اونٹ نو ویکھیا ہی روٹی کھاندے ہاں اوے او دی روٹی ہے نا پٹھے. اونٹ روٹی کھاندا تے سر چکاندا. مجھ روٹی کھاندی ہے سر چکاندی ہے. گھوڑا پٹھے کھاندا سر چکاندا. بکری جڑی ہے اپنی غذا کھاندی ہے تے سر چکا کے کھاندی ہے. کتا بلا روٹی کھاندا تے سر سٹ کے کھاندا. شیر چیتا گوشت کھاندا تے اپنا سر سٹ کے کھاندا. ہائے اللہ میں تیری توحید تو صدقے جاواں. جدو انسان دی واری آئی تے رب نے آکھیا او انسانا تو روٹی اگے سر نہیں سٹنا. او انسانا تو روٹی اگے سر نہیں سٹنا. اللہ میں کیویں کھاواں؟ فرمایا تینوں 2 فٹ ہاتھ دے دیواں گا. ہاتھ نال چک کے تے منہ وچ پا. اے دے اگے سر نہ چکا. ہاتھ نال توڑ کے روٹی منہ وچ پا تے روٹی اگے سر نہ روٹی اگے سر نہ چکا. اور میرے بھائی رب نے دسیا اے وے او تو روٹی اگے نہ چک رزق اگے نہ چک رزاق اگے چک. کاموں کی والوں پروانوں ارد گرد تو آن والے مستانیاں آ میرے وال تک لا. ایک نماز فجر دی ایک نماز ظہر دی ایک نماز عصر دی ایک نماز مغرب دی ایک نماز عشاء دی ایک نماز جمعے دی ایک نماز تراویحاں دی ایک نماز عید دی. او میرے بھائی او دیتی بھی سجدہ او دیتی بھی سجدہ او دیتی بھی سجدہ او دیتی بھی. ایک نماز ایسی ہے نماز تے ہے وے سجدہ کوئی نہیں. نماز جنازہ نماز اللہ کی گل ہے. نماز جنازہ سجدہ نہیں. فرمایا یزدانی نماز ہے وے سجدہ نہیں. اس واسطے اگے میت پئی ہے. اور میں گل پوچھنی ہے پیار نہ انصاف نہ. منجی 2 فٹ اچھی زمین تو اتے پیا مفتی اتے پیا پیر اتے پیا میت پئی ہے پیر عبد القادر جیلانی دی. میت پئی ہے امام ابو حنیفہ دی. میت پئی ہے امام شافعی دی. نا میت پئی ہے ابو بکر صدیق دی فاروق اعظم دی ذوالنورین دی حیدر کرار دی. اور خدا دی قسم اٹھا کے کہنا آواز آندی ہے چونکہ اگے میت پئی ہے اس واسطے چکنا نہیں. جنازے دی نماز وچ سجدہ نہیں. اور میں پوچھنا وا جدوں میت 4 فٹ اونچی زمین تو میں ادو سجدہ نہیں تے جدوں 4 فٹ زمین تے تر جائے پھر جائز کیویں ہویا؟ 4 فٹ اونچی ہوئے تے سجدہ نہیں.
4 فٹ ڈونگی تر جے تو سجدہ جائز ہو گیا جا پاویں بیعت نبی دی ہوئے اینوں بھی سجدہ جائز اہ مسلک اہل حدیث میرے بھائی آویخ رجسٹرڈ والی آکھن لگے سر کٹ سکدا چک سکدا نکل گئے شہروں نکلے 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 دور گئے تے اگے ایک غار آ گئی اور غار نو آندے نے کاف تے سورت دا نام کی ہے غار دا نام ہے کاف ورقیم دا مانا پچھوں نہ تے تختی لکھ کے لا دیتی گئی سی تے ایتھے اصحاب کاف نے اس واسطے ورقیم بھی آندے نے خیر اوتھے چلے گئے تے غار وچ چلے گئے تے غار وچ جدوں گئے تے رب دیاں قدرتاں رب آندا سو جاؤ میرے ولیو سو جاؤ میرے ولیو سو تے سوایا کیویں آ دیکھو نا جویں ماواں اپنے بچیاں نوں سواندیاں نے سو جا تھاپڑ تھاپڑ کے اللہ کا سو جا اللہ کا سو جا اینج تھاپڑ تھاپڑ کے تے رب کی آندا ولیاں نال پیار کنا کردا آندا فضربنا علی آذانہم فضر ویکھو پیار رب نو ولیاں نال کنا فضربنا علی آذانہم فی الکہف سنین عددا میں کنا تے تھپک تھپک کے ولیاں نو سما دیتا تے ہن ستے رہ تے ستے ہی ستے ستے 1 دن 2 دن 10 دن سال 2 سال 10 سال 20 سال نا 309 سال لنگ گئے کنے 309 سال لنگ گئے 309 سال وچ کپڑے بھی میلے نہیں ہوئے آکھو سبحان اللہ 309 سال وچ ولیاں نو بھوک بھی نہیں لگی 309 سال وچ انہاں نو پسینہ بھی نہیں آیا 309 سال وچ میرے بھائی کپڑے پاٹے بھی نہیں 309 سال وچ ولی تھکے بھی نہیں اسی گھنٹہ کو ایک پاسے پہ رہی ہے نا تے تھک جا 309 سال اللہ فرماندے نے وانو کلبہم ذات الیمین و ذات الشمال میں اپنے ولیاں دے پاسے بھی آپ ہی بدلدا رہا ولیاں چ ہمت نہیں سی میں پاسے بھی آپ ہی بدلدا رہا تے صدقے جاواں جڑی گل دسنی چاہنا کرامت ولیاں دی کی ہے غار دے اتے چھت کوئی نہیں غار دے اتے لینٹر کوئی نہیں غار دے اتے درخت کوئی نہیں غار دے اتے سائبان کوئی نہیں غار دے اتے سایہ کوئی نہیں تے سورج چڑھن لگا سورج چڑھن لگا تے سورج اتوں دی آنا تے ولیاں دے اتے کوئی سایہ نہیں تے جے سورج چڑھتا ہی اتوں آوے تے سارا دن دھوپ پینی ہے تے دھوپ گرمی بڑی اس وقت دی سخت سی اللہ کی آندے نے واتر شمسا